पढ़ते होंगे हैं। ये बाबे सरदार अली फारूक मरहूम का कसीदा है। ये थोड़ा जहा एंगल जो ना बाबे शेर शाह का मैं कोशिश कर रहा। खुदा ने भेजे खुदा ने भेजे फलक तो यारो जनाब खैरुल निसाद ज़ेवर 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 जनाब खैरुल निसाद। पिछले साल थोड़ी जी कंजूसी आई टाइम की वजह तो वो भी कसर निकल गई है मेरा ख्याल होने तक हजे अजाफी चल रहा। दरूद पढ़ के बनाए हूरा ओ बिल्ते खैरुल वरा दे ज़ेवर जी बिस्मिल्लाह कर बिस्मिल्लाह कर। दरूद पढ़ के बनाए हूरा ओ बिल्ते खैरुल वरा दे ज़ेवर ओ बिल्ते खैरुल वरा दे ज़ेवर ओ बिल्ते खैरुल बुजुर्गों का अंदाज। शर्म तो दुल्हन बुजुर्ग पढ़ते होंगे हैं। शर्म तो दुल्हन झुकाई गर्दन तमाम जलसा हम महवे हैरत मसलन आडे खोडे खो अरब दिया जाली हुसैन आका दी मादे ज़ेवर ज़हन तैयार हो गए। तवज्जो दूसरी तरफ दीवावा मवाली करबो बला को देखो सिमर शकीन लहाए कीवे तमाम आले आबाद दे तमाम आले आबाद सदके मैं बिस्मिल्लाह करा मैं बिस्मिल्लाह जी करा मैं बिस्मिल्लाह करा। सिमर शकीन लहाए कीवे
تمام آلے آباد دیور تمام آلے آباد دیور تمام آلے آباد دیور تاریخ چ پہلا کہہ دیے آباد دیور جس بہن دی میت تے کھلو کے وین کیتا ہے پھر سنو تمام آلے تاریخ چ پہلا کہہ دیے تمام آلے آباد جس بہن دی میت تے کھلو کے وین کیتا ہے پھر سنو تاریخ چ پہلا کہہ دیے جس بہن دی میت تے وین کیتا ہے وین کیڑا سیدہ دے مرہم سجاد دے زخمہ دی بیمار کو کر تنہا نہیں تیڑا وچ زندان دے رول مرنا تے سجاد کو بھول سنگ ماتم سونا لگتا ہے ماتم سونا لگتا ہے ازادارن بسم اللہ میں بسم اللہ کرم بابا جی مرہم سجاد دے زخمہ دی بیمار کو کر تنہا نہیں تیڑا وچ زندان دے رول مرنا تے سجاد بھول سکے سن سو لفظ او تکو کفن ضرور پواما ہاں پھپیاں دے کول ردا نہیں کہ تشمر تو یولے دفن کرا میں کون لب دی قبر دی میں صدقے کہ تشمر تو یولے کہ تشمر تو یولے دفن کرا میں کون لب دی کب بلا تشبیح جرت ہی نہیں میں دسا بھین دا میت کی میں چاہے اشارہ ہے شاعرہ دا چاہیا میت سجاد سکینہ دا ایویں لکھیا ہے علماء پہیاں گھس رسیاں دے چوم دیاں بھن اکبر دیاں پھپیاں میں صدقے باکردہ پیو دی غربت دے میں کیڑے حال سناواں ودا پوچھ دائی پیو دیاں قاتلاں تو کتھ بھین دی قبر میں صدقے متعدد وار کئی دفعہ وین سن چکے ہو آج پھر ہر مولا دے مدہ خان دا اپنا انداز ہے میں بلا تشبیح اینج بھین دا میت کڑیاں لے ہتھا تے بازار چائے مسلمان کھبیوں سجیوں لنگ دے پہ جناب سجاد نل کوئی گل نہیں کردہ بازار دے چوکے چاکے کھبے ڈٹھے سجے ڈٹھے کھبے سجے وے کے سید وین کر کے آدائے مسلمانوں او میں سید ہاں تے موئی ہوئی بھین چاہیے سونا لگتا ماتم سونا لگتا زیادہ او میں صدقے کسے مسلمان جناب سجاد نہ کوئی گالی کی تھی ایک یہودی ضعیف عورت اگے آکے آدھی رایا مسافرہ تیرے لباس تو معلوم ہو دے تو شامی نہیں ہے بچی بیمار ہے امام فرمیدن مر گئی ہے کہہ دی مر گئی ہے تے کفن کیوں نہیں پہندا سید رو کے آدھے کفن پہندی نہیں آدھی او میں دھیاں بے کفن پیو دی کہیں میلا
او میں صدقے پتا چلا کفن دی جا او بہن سناوا جیندے تیلی دی دھی دی مہر لگی ہوئی ہے میں قربان ہو یا غریبان قبرستان چ بہن دا میت گھننا ہے کھٹی کھٹائی قبر ملی ہے اصول ہے تو سائی میت دفنے دے ران دیو اسائی میت دفنے دے ران دیو اصول ہے ایک قبر دے اندروں کھلو کہ میت جھلن والا ہوندے بیا باہر کھلو کہ ڈیون والا ہوندے میں قربان ہوں مجھا جناب سجاد دی غربت بہنو چاہ کئی کلا کھلوتا ہے قبر دے اندروں دو ہاتھ نمودار ہیں سجاد میری رلی ہوئی تھی مینو میں کربلا گھن ونیا میرے سینے تے سمدیاں ہی مٹیاں تے رول گئی ہیں اوکھا تے بھاویں سوکھا بھینو دفن کر کے واپس زندان چاہے ٹکر مار کر انہیں آلی حسین پوچھے سجاد بھین دفن کی تھی یا کوئی نہ پھوپھی اما کر رہے تے روندہ کیوں ہے سید رو کے اندر کوئی مستور مر جاوے اوندے زیور لائے وے دل قبر وچنا رسیاں سکینہ کو سمجھ حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ